کعب بن مالک ہے میدان احد جتنی وڈی قربانی دیتی جدوں انہاں حضور دا لباس پہچان لیا نا بھئی حضور اے جنگی لباس پایا سارے کافر ادھر ٹر پے ظاہر ہے انہاں دا مقصد ہی کوئی کائنات وچ کعب بن مالک جا کے عرض کیتی حضور اے لباس جڑا تسی جنگی پایا نا زرا تے خوت اے جڑا سارا نظام اے حضور مینوں لا دیو تسی اے لباس انہاں پہچان لیا تے میرا لباس جنگی تسی پا لو عشق اپنے فیصلے کرنے میں خود بڑا دلیر ہے نماز عشق و مستی را آزان نیست جو تھے کوئی اذان تے نہیں نہ ہوئی آج حضور دے لباس کون پانا چاہتا عشق اپنے فیصلے کرنے میں خود بڑا دلیر رہتا ہے کعب بن مالک صحابہ وچ اگے ود کے عرض کی تھی حضور اے لباس مینوں دے دو میرا لباس تسی پا لو حضور نے وہ ذرا بھی اتار دیتی ساری چیزیں اتار دیتی کعب بن مالک کو لباس پا کے ادھر ٹر پے حضور ادھر تشریف فرما وہ ادھر ٹر پے کافرہ سمجھا کہ حضور تشریف وہ سارے ادھر ٹر پے اتنی بڑی خدمت سر انجام دیتی کعب بن مالک نے میدان احد وچ لیکن جدوں غزوہ تبوک تو پیچھے رہ گئے تو حضور 50 دن نہیں بولے کعب بن مالک تو کی سمجھنا تو 100 باری درود شریف پڑھ کے تے میں حضور دا حق ادا کیتا